وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، حمدا بلا شرک وبلا عیب وبلا ریب وبلا مدد، والصلاة والسلام على أشرف الرسل وخاتم الرسل، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني، عسى ربي أن يهديني سواء السبيل۔ حضرت موسیٰ علیہ السلام جدوں مدین دے علاقے دے ول جان لگے، فرمایا قریب میرا رب مینوں سیدھے رستے دے اتے ہی چلاوے گا۔ صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثناء اللہ مالک خالق رازق دے واسطے، بے شمار درود و سلام نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوست، حضرت موسیٰ علیہ السلام مصر دے اندروں جدوں خبر دیتی گئی کہ تواڈے قتل دے فیصلے ہو گئے نے، نکل پے، علاقے دا پتہ نہیں جانا کدھر نوں ہے۔ جان ہر ایک نوں پیاری ہوندی ہے، محلہ نوں چھڈ کے، نعمتاں نوں چھڈ کے اوتھوں نکل پے۔ رب دا قرآن آندا ہے کہ مدین دے علاقے دے ول گئے، اور مفسرین نے لکھیا ہے کہ یہ 8 دن دا سفر سی، اور نال رب کولو دعا کر رہے نے کہ اللہ میری مدد تے نصرت فرما۔ مدین دے علاقے وچ پہنچے، مراد کے جنگل دے اندر اوتھے ایک کھوہ ویکھیا، لوگ اوتھوں آپ دے جانوراں نوں پانی پیا رہے ہیں، تے قریب ہی لڑکیاں اپنے مال نوں روک رہی نے کہ بھیڈاں بکریاں نوں کہ اے پانی وال نہ جان۔ تے حضرت موسیٰ علیہ السلام رب دے بنن والے پیغمبر سن، اور پیغمبر بڑا بصیرت والا اور بینا ہویا کردا ہے تے سونا سنکھڑا ہویا کردا ہے۔
تے حضرت موسیٰ علیہ السلام انہاں لڑکیاں دے کول گئے تے پوچھن لگ پے بھی تسی اے لوگ مال نو پانی پیا دے نے تے تسی پانی کیوں نہیں پیا دیاں؟ انہاں نے کہا کہ اے نوجواناں گل وے کہ ساڈا باپ جڑا ہے او رب وال لوگاں نو بلاندا ہے، اے لوگ ساڈے دشمن نے، اے سانو پانی نہیں پلاون دیندے، اس واسطے اے پلا کے پانی تے ایندے اتے کنویں تے کوئی نہ کوئی گیٹا یا وڈا بھاری پتھر رکھ کے چلے جان گے تے اسی پھر بکریاں نو ادھر نو کراں گیاں اور وہ چکڑ تو جو کچھ انہاں دے نصیبے وچے او پانی پی لین۔ اینی جدو گل کیتی تے حضرت موسیٰ علیہ السلام نے فوراً ایک ہور سوال کر دیتا، کہن لگے کہ بکریاں چراونیاں اے تے بچیاں دا کام ہویا کردا ہے تے تسی کیوں بکریاں چراون واسطے آئیاں؟ تے کہن لگیاں کہ اے نوجواناں پھر بکریاں اسی چراونیاں نے، بابا جدوں ضعیف ہو گیا کمزور ہو گیا اسی بکریاں چراونیاں نے۔ تے کہن لگے پھر تیسرا سوال کیتا بھی تہاڈا بھائی کو نہیں؟ کہن لگیاں کہ ساڈا بھائی کونی دا، اگر بھائی ہوندا تے او بکریاں چرا دا۔ تین سوال کیتے، رب دے قرآن نے اسے انہاں سوالاں دا جواب ذکر کیتا ہے۔ اللہ فرماؤندے نے وَلَمَّا وَرَدَ مَاءَ مَدْيَنَ، جدو موسیٰ علیہ السلام مدین دے علاقے چ پہنچے، وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْقُونَ، ایک جماعت نو ویکھیا کہ وہ پانی پلا رہی ہے، وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ، ویکھیا تے دو لڑکیاں ایک سائیڈ تے کھڑیاں نے۔ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ۔ اللہ دا قرآن آندا ہے، پوچھن لگ پے کی معاملہ کہ تسی کیوں کھڑیاں دے؟ تے کہن لگیاں اسی پانی نہیں پلاواں گیاں۔ قالتا، دوواں نے اے گل کیتی اسی پانی نہیں پلاواں گیاں جہاں تک کہ لشکر چلا ہی نہ جائے گا، یہ پانی پلا کے چلے جان گے۔ تے نالی آدیاں نے وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ، ساڈے ابو جی ضعیف نے، بڈھے نے، او نہیں آ سکدے۔ اے اونا سوالاں دا جواب جیڑا انہاں بچیاں نے دیتا تے بابا جی تڑپ گئے نا، پنجابی زبان دے اندر ترجمہ کیتا۔ اے موسیٰ پوچھے تسی اکلیاں کیوں مال چراون آیاں؟ تے پردے اندروں رو کر بولیاں تے شعیب نبی دیاں جائیاں۔ اور پہلے آندا سی نال اساڈے
تے ساڈا باپ پیارا تے موسیٰ پوچھیا ہن کیوں نہیں آیا تو ساڈا باپ پیارا تے آدیاں گلے آدیا باپ ساڈا بڑھڑا ہویا دوجے سوال دا جواب باپ ساڈا بڑھڑا ہویا تے جسم وچ کمزوری گھر وچ تھوڑا بہت ہی چلدا تے ہاتھ وچ پکڑ ڈنگوری تے نالاں دیاں نے ہے پل علاقہ او دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں کے باپ ساڈا اکو رب دسیندا تے موسیٰ علیہ السلام آندے نے او تہاڈا بھائی کوئی نہیں او بکریاں چراون آوندا تے آندیاں باپ ساڈا او بڑھڑا ہویا تے جسم وچ کمزوری ہوئی اسی دوویں بہناں بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی تے آندیاں نے کالا تا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر رب دے پیغمبر نو ترس آ گیا کہ اے بچیاں اے جناب ظالم ظلم کر دینے پانی نہیں پلاؤن دیندے تے لگدا اے انہاں دا ابو بھی اللہ والا ہے تے پر روزگار بھی آخر چلاونا ہے نا تے ہنت دیاں نو اور ٹور جنگل والا تے بابا کرے دعائی اے میرے مالک الا بچیاں دیاں کری حفاظتا سائی ادھروں بابا بھی ٹرن لگیا دعاواں کر دے کہ اللہ جوانا بچیاں نو کوئی نہیں گھلدا پر مالکا مجبوریاں نے آگر پیڑ پوجا کرنی ہے لیکن یاد رکھیے سوال کرنا یہ بہت بری عادت ہے پیغمبر سوال نہیں کیتا کر دے اللہ اکبر تے جدو جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا تے جناب اگے بڑھے تے بڑھ کے تے جناب بوکا کڈن لگ پے اونا ویکھیا اے تے 40 بندے کڈ دینے تے ایک کلا ہی کڈی جا رہا ہے تے جدوں موقع کڈ دیتا تے پانی اونا نو بھی آکھیا تسی بھی پلا لو تے بچیاں نو بھی آکھیا تسی بھی پانی پلا لو لیکن اونا نے جرت روکن دی نہیں کیتی جدوں ویکھیا ساریاں نو پیچھا ہٹا کے تے کلے نے موقع کڈ دیتا ہے تے اے تے جروانا تے طاقت وارے کوئی جرت کرے گا تے اے جناب کھنے ضرور سیکے گا کیا بھائی
جدوں کوئی طاقتور آ جائے تو پھر پچھاڑو ہو جاتی گل. یہ ہوں پچھا ہٹ گیا. اینا بکریاں نو پانی پلایا تے بابا جی آندے آن پلائے سو رج رج پانی. آن پلائے سو رج رج پانی تے اینا دیاں بکریاں تائیں پورے راہ وچ شعیب نبی دیاں بچیاں دین دعائیں. یہ ہن دعاواں کردیاں جا رہیاں نے تے رب دے پیغمبر ایک بنے کھڑے نے. یہ نہیں آکھیا میں مسافر تو روٹی گھل دیا دے. رابطہ رب دے نال مسلسل جاری ہے تے اللہ دا قرآن دے فسقا لہما ثم تولا الی الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر. اینج ہاتھ چکے لے آدھے نے اللہ میں محتاج، میں اللہ بے سہارا، اے اللہ میرا گھر کوئی نہیں، میں دے جنگل دے اندر رب انی لما انزلت الیہ. اے اللہ مینوں تے لوڑ پہ گئی ہے اللہ، ہن روٹی دی لوڑ ہے. کئی دن گزر گئے نے پتھر کھا دیا، کمزوری جسم جو ہو گئی ہے، رنگ بدل گیا ہے، ہن ٹریا نہیں جاندا. اللہ روٹی دی ضرورت ہے، اللہ روٹی دا بندوبست کر دے. تے بابا جی آندے نے یہ تے روٹی پہ منگ دے نے. رب آندا تو روٹی آلے میں ووٹی دا بھی انتظام کیا کرنا. اور ایتھے ایک بات ایک مفسر نے لکھا ہے کہ اللہ کریم عورت دی وجہ تو 4 چیزاں عطا کر دے. 4 چیزاں. نمبر 1، اللہ رزق با فراغت عطا کر دے. رزق عورت دا مقدر ہے، اولاد مرد دا مقدر ہے. اسی چونکہ الٹا بوا بن لیا، آکھیا بھی اگر سال اولاد نہیں ہوتی تے طلاق دے دیو اور لے آؤ. رزق عورت کا مقدر ہے. ہزارہ گھر ایسے تو ویکھے نے بڑاچ نہیں موکتی سی، جدو عورت آ گئی ہے اللہ نے رزق دی بارش پا چھڑی. رزق عورت دا مقدر ہے. نمبر 1. نمبر 2، اللہ عزت عطا کر دیں دے. اللہ گناہ دے کولوں محفوظ کر لیندے. جدو گناہ تو محفوظ ہو جاتا ہے سمجھو کہ اللہ دنیا بھی ان دی کامیاب کر دے. نمبر 3، اللہ اولاد عطا کر دیندے نے، برادری عطا کر دیندے نے، خاندان عطا کر دیندے نے، والدین عطا کر دیندے. اور چوتھے نمبر تے اللہ کریم آخرت دے اندر کامیابی عطا کر دے. جدو بندہ گناہ کولو بچ گیا، برائی کولو بچ گیا، اللہ کریم ان دی آخرت بہتر کر دیں گے. ایسے واسطے تے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے اگر کوئی نوجوان آندا آقا فرماؤندے شادی کر لے، جدو آندا کہ انتظام نہیں تے آقا فرماؤندے تو روزے رکھیا کر، فَإِنَّ لَهُ وِجَاءٌ،
یہ روزے جڑے نے تیری حفاظت فرماؤ گے، روزے حفاظت فرماؤ گے۔ اللہ اکبر۔ چار چیزاں یہ سمجھو کہ دنیا تے آخرت رب اگر عطا کردا ہے اس عورت دی برکت دے نال عطا کردا ہے، اس واسطے اور یہ عورت نو اللہ نے بڑے مقام عطا کیتے نے۔ اگر ماپیاں دے گھر دے اندر تے بیٹی بھراواں دی عزت، اگر خامد دے گھر دے اندر تے جناب بیوی اگر اولاد دے تے ماں بن جاندی ہے جن دے قدماں دے تھلے رب نے جنت رکھ چھڈی۔ اس واسطے عورت نو بڑے مقام رب نے عطا کیتے۔ اگر قرآن تے غور کریے نا، قرآن تے غور کریے، اللہ نے اے عورت نو زیادہ مقام دیتا ہے۔ کیوں؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ویہب لمن یشاء اناثا۔ اے اللہ کریم آندے نے تواڈے رب دے کول ہی سب کچھ ہے، جنوں چاہے بیٹیاں عطا کر دے وے، جنوں چاہے بیٹے عطا کر دے وے، پہلو بیٹیاں پھر بیٹے، اور پھر اس تو بعد دے اندر موسیٰ علیہ السلام دے نال انہاں دی دعا نے اثر کیتا کہ نہ کیتا، تفصیل پھر وآخر دعوانا